مستری صاحب، 2000 روپیہ ایڈوانس چاہیدا اے تے بہت ضرورت اے مینوں۔ ایڈوانس یار کی کرنا توں؟ ٹھیک اے پتر، گھر ای رہویں، میں دفتر چلیاں۔ ابا جی، پیسے تہانوں کہیا سن، کل وی تسی کہیا سویرے دیواں گا۔ پتر، میں اج ہر صورت پیسے لے کے آواں گا۔ ابا، ایہہ گل توں مینوں کل وی کہی اے، پرسوں وی کہی اے، اج فیر توں ایہہ گل کیتی کھڑا۔ ایہناں نالوں چنگا تاں میں جمدا ای نہ۔ بس پتر، اج جیہڑا کچھ مرضی ہو جاوے، اج تیرا ابا تیرے واسطے پیسے لے کے آوے گا۔ روز ای ابا ایویں کہندا اے، اج، سویرے، پرسوں۔ ہیلو، یار عظیم، کتھے آ توں؟ یار آ جا، مینوں لے جا، میں تاں تنگ آیا پیا، سگریٹ پانی توں میں تاں تنگ ہو گیا اس گھر چ۔ میں نہیں ہن ایتھے رہنا اک منٹ۔ ہاں جی، خیر اے؟ کاکا، کدھے تیرا ابا؟ اوہ جی دفتر گیا ہویا جی۔ کی یار تسی ڈرامہ بنایا ہویا اے؟ نہ جون دا کرایہ اے، نہ جولائی دا، اگست وی گزرا کھلا اے۔ بڑلا تیرا کرایہ نہیں دیندا پیا، تیرا 3 مہینے ہو گئے نیں۔ چاچا، اوہ پہلاں میں کرایہ کرویا، بل بل سارا کھاتے کلیئر کر دتے نیں۔ کوئی نہیں بھائی، کوئی نہیں دتا کرایہ کرویا اوہنے۔ اوہ آ جاندا نا شامی، اوہنوں آکھ بھئی یا تے کرایہ دے دیوے، نہیں تے مکان خالی کر دیوے۔ تساں ڈرامہ بنائی کھلے نیں نواں۔ ایہہ ابا کی کیتی کھلا اے؟ نہ ایہنے کرایہ دتے، نہ بل دتے۔ ایہہ مینوں وی پیسے نہیں دیندا، مینوں لگدا کتے ویاہ کیتی پھردا ابا۔ اینی دیر کر دتی، میں تینوں گھنٹے the phone کیتا یار، چنگا بندہ توں۔ چل نہیں آنا یار۔ تے مینوں دس دے توں، چل ٹور ہن جلدی کر۔ غصہ نہ کر یار۔ چل، چل ٹور یار۔ ایہہ بھکھ وی کیسی چیز ربا، بندے نوں پڑھنے پا دیندی۔ جے آ جاوے کتے آئی تے راجے توں بھیک منگا دیندی۔ ایہہ تے میرا پیو لگیا کھلا۔ پھردی آ زندگی چ بڑیاں تھوڑاں نیں۔ چل یار واپس چلیے۔ کی ہویا ہن؟ چل چل یار، مینوں گھر چھڈ۔ چل یار، توں میرے لے چل۔ نہیں نہیں یار، مینوں توں واپس چھڈ، جلدی کر۔ چل یار، تینوں چھڈ ای آواں۔ ایسی چیز ربا، بندہ رول دیندی آ چوٹی دا۔ مستری صاحب، 2000 روپیہ ایڈوانس چاہیدا اے تے بہت ضرورت اے مینوں۔ ایڈوانس یار کی کرنا توں؟ مستری صاحب، میرے بیٹے نوں ضرورت اے تے میں اوہدے واسطے پیسے لے کے جانے۔ یار، تینوں ایڈوانس تاں میں دے دیواں، پتہ اے، تیرا کوئی پتہ اے کل آویں یا نہ آویں۔ سارا روٹی دا، ایہہ مسئلہ سارا روٹی دا۔ السلام علیکم شفیق بھائی۔ وعلیکم السلام۔ شفیق بھائی، 2000 روپیہ چاہیدا سی ادھارا کچھ دناں واسطے۔ یار بلال، توں اگے وی بڑے پیسے لے نے یار، توں انہاں پیسیاں دا کی کرنا یار؟ یار تیری مہربانی، ہن مینوں پیسے دے دے تے میں نا تینوں فیر فری ہو کے دساں گا سارا کچھ۔ اے لے یار بلال پیسے، کوئی زیادہ ٹینشن تے نہیں ہیگی؟ نہیں، میں فیر تینوں دساں گا۔ بہت شکریہ۔ وطناں دا ہن لمبا پینڈا دسدا اے۔ گل خاص بنن لئی چھڈیا سی میرا سوہنا دیش۔ عرفان پتر۔ ابا جی آ گئے جو، بیٹھو ابا جی۔ ابا جی، فیر دفتر دن کیویں دا گزریا؟ ٹھیک گزر گیا پتر۔ کھانا شانا کھایا جی؟ ہاں ہاں، بڑا اچھا انڈا یار توں بنایا سی۔ انڈا؟ ابا، میں تے گوبھی بنائی سی۔ ہاں ہاں، مینوں یاد بھل گیا، گوبھی بڑی اچھی بنی ہوئی سی۔ نالے تینوں میں کہیا سی نا کہ اج میں تیرے واسطے پیسے لے کے آواں گا۔ ایہہ لے، میں تیرے واسطے 3000 روپیہ لے کے آیا میں۔ ابا جی، ہن مینوں پیسے نہیں چاہیدے۔ کیوں پتر، ہن تینوں کیوں نہیں چاہیدے؟ صبح توں منگدا پیا ایں پیسے میرے کول۔ ابا، میں تینوں ویکھ لیا مستریاں دے مگر کم کردے نوں۔ ابا، ایڈی کیہڑی مجبوری سی کہ توں مستریاں مگر کم کرن لگ پیا؟ پتر، پچھلے 2 مہینے ہو گئے نیں، دفتر والیاں نے نوکری توں کڈھ دتا سی، انہاں نا بل بڑا آ گیا سی، انہاں دفتر ہی بند کر دتا۔ پتر، میں پچھلے 3 مہینیاں توں کوشش کر رہیا تے جاب نہیں مل رہی مینوں، اسے واسطے گھر تاں چلانا سی، تاں مستریاں نال کم کرنا۔ ابا، مینوں احساس ہو گیا اے، اج توں بعد میں تیرے کول پیسے نہیں لواں گا، بلکہ میں خود کم کراں گا۔ تینوں مستریاں مگر ہن میں نہیں رلن دیواں گا، تینوں کم نہیں کرن دیواں گا، میں خود کم کراں گا، تینوں گھرے پاواں گا، میں ہن تیری دیکھ بھال کراں گا ابا۔ پتر، تینوں احساس ہو گیا، ایہہ بڑی گل اے۔ ابا، اج توں بعد میں تینوں کم تے نہیں جان دیاں گا۔ ابا، اج توں بعد میں کم کراں گا، تسی گھرے رہنا اے۔ بس، مینوں احساس ہو گیا اے۔ ایہہ مسئلہ سارا روٹی۔